اللہم صل علی سیدنا محمد و آلہ و عترتہ بعدد کل معلوم لک۔ استغفر اللہ الذی لا الہ الا ھو الحی القیوم، اتوب الیہ، یا حی یا قیوم، یا حی یا قیوم برحمتک استغیث۔ آمین۔ جاوید اقبال چٹھہ جی، پنجابی سانجھا توں۔ اج اسیں اپنے چکاں والی سائیڈ تے نکلے ساں تے ساڈا اک گھر سی 193 مراد وچ، اوہ اسحاق۔ آہ چھوٹا اوہدا بھائی اے، ایہہ اوہناں دا وڈا میرا خیال بھائی اوہناں دا۔ ایہہ ساڈے بزرگاں دے جوٹی وال ہوندے سن۔ ساڈے نال بڑا تعلق اے، ساڈے بزرگاں نال بہت پیار سی ایہناں دا۔ اج دل کیتا کہ سارے ڈیرے پھر کے جاواں۔ پہلے میں چودھری ارشد کول گیا، اوہدا مال ڈنگر ویکھیا، ہن میں ایہدے ڈیرے تے آیا۔ اینا دل خوش ہویا یار، اینا ڈنگر، اینی ترقی اسیں کر گئے آں اس علاقے وچ، پسماندہ علاقے وچ۔ ایتھے کوئی شے خدائی نہیں ہوندی۔ ایہناں منڈیاں نے محنت کیتی، بے بہا محنت کیتی ایہناں نے۔ محنت کر کے آہ کروڑاں دیاں گاواں بجھیاں ایہناں نے، نسلی گاواں ساریاں ماشاءاللہ۔ آہ پچھلے بنے میرا کیمرہ مین وکھائے گا، آہ جا نے اوہناں دے سارے ماشاءاللہ نسلی گاواں۔ کوئی کراس نیں، کوئی ملائتی نیں، کوئی آپاں ریاستی گاں نظر نہیں آئی کوئی، لیکن چنگیاں ددھ دینے گاواں نیں اور بڑے محنت کر کے اپنے ایہناں نوں ڈنگر پالدے نیں۔ ڈنگراں نوں ڈنگر بننا پیندا اے۔ تے جیہڑا اسحاق اے نا، جو اسحاق اے، ایہہ بندہ یاراں یار سی، پھرن والا بندہ سی، ایہہ مال ڈنگر رکھ لیا، ہن نہ سانوں کتے ملدا اے۔ اج سانوں ایہدے گھر آؤنا پیا۔ تے گل بڑی بڑی سناؤندا، بہت سوہنی گل کرے گا، بڑی بڑی آ کے گل کرے گا۔ اج ایہدے کول گلاں سنن واسطے اسیں آئے آں۔ ہاں وی اسحاق۔ اوہ چٹھہ صاحب گل کرن ڈیا جے نا وی بچہ اپنا تاں پیندا تے بہہ گیا پراں نوں منہ کر کے۔ ہاں۔ اوہ مینوں گل تہاڈی توں یاد آ گئی وی اوہ اپنے پہلاں وڈکے جیہڑے سی اوہ مراثی رکھدے ہن۔ اوہ مراثی اپنے رشتے دو رشتے وی کردے سی دھیاں دے۔ بڑا کم کردے سی۔ تے اوہ مراثی کدے چلا گیا کڑماں دے نال ای چوہدریاں دے۔ اوہ اوتھے گیا تے مراثی نوں راہ چ آکھن لگے، چوہدری تیرے میرے ورگے، وی یار اوتھے ساڈے برابر تے نہیں بہویں۔ ساڈی بےعزتی ہوندی اے، بھین چودا تھلے بہنا ای، ایہہ منجی تے بیٹھے تے۔ اوہناں ٹھیک اے چوہدری، مراثی عقل والے لوک سن۔ ہاں۔ اوہ گئے، اوہناں جا کے پلنگ شلنگ وچھا تے بہہ گئے۔ مراثی ہولی جیہی نا تھلے پگ وچھا کے بہہ گیا۔ اوہنے آکھیا، یار تانہہ اٹھ۔ اوہنے آکھیا، چوہدری تہاڈے برابر نہیں بہہ سکدا۔ چلو، اوتھوں کوئی چاہ پانی پیتا تے جٹ بندے ہن، چلیے ڈیرے، گنے شنے بھن چ پائیے۔ اوہ ڈیرے گیا نا تے اوہ اوتھے تے ہن منجی کوئی نہیں سی۔ اوہ جٹ جیہڑے نا، اوہناں نوں تے اوہناں چادر وچھا تی، چادر تے بہہ گئے۔ تے مراثی جیہڑا نا، اوہ لگ پیا زمین تے ٹوا۔ اوہناں بندیاں پچھیا، او توں دادا ایہہ کی ڈیا کرن؟ اوہنے آکھیا، چوہدریاں دے برابر نہیں میں بہہ سکدا، میں ایہناں دا نوکر ہاں۔ ایہہ اک نا اسحاق، اک بندے دا رکھ رکھاؤ ہوندا اے۔ لگے ذات پات، ماڑے چنگے، سارے معاشرے لوک ہوندے نیں، سارے بھرا نیں، اکٹھے سانوں بہنا چاہیدا۔ تے کسے دا احترام اے نا کوئی کرے کیوں، ورنہ اسیں ایہہ چیزاں جیہڑیاں نا، ایہناں توں اسیں دور جانا چاہیدا۔ کی حال اے؟ ادب تے احترام تے دنیا قائم اے۔ ایہہ بہت ہونا چاہیدا وڈے نکے دے احترام جیہڑا نا۔ ساڈی اک شان اے۔ باقی ذاتاں پاتاں جیہڑیاں نا، ایہہ تے اک اساں بنا لئیاں نا، ذات پات، فلانا۔ عزت سب دی برابر اے اسحاق۔ چٹھہ بن گیا تے فلانا۔ ایہہ قوماں صرف اک پہچان نیں کہ اوہ چٹھیاں دا بال آ، اوہ فلانے دا بال آ، اوہ فلانے دا بال، صرف اک پہچان بن گئی۔ لیکن سارے بھرا ای آں آپاں۔ ایڑی کھولاں گے پچھوں، سارے اک ای ہو جانا جا کے۔ اکو اولاد ساری۔ کوئی ماڑا وی ہوندا، کوئی چنگا وی ہوندا۔ ساڈے نبی نے آکھیا وی چنگا تہاڈے چوں تے تقوے دی بنیاد۔ تقوے دی بنیاد تے۔ اونج نہیں کوئی ذات پٹھان آ تے کوئی جیہڑا وی۔ ایہہ محمد دا منڈا۔ کی حال بئی؟ لکھا بالکل سارے۔ سارے نوں ماڑا ایہی اے۔ جا پھڑ سرہانے لیا پھڑ کے۔ اوئے، سدھا توں ایہدا سرہانے لیا پھڑ کے۔ ایہہ پکا ای وج گیا، میں ایہہ میرا۔ کوئی ایسا چھوٹی ماڑا ہو گیا۔ نہیں جی، کم مینوں لازمی لیندے نہیں ہیگے، نہیں تے ایڈا موٹا ہونا سی نہیں۔ چل، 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 سدھا چل۔ ٹکر کھاندا پتھلا مار کے۔ گل ایہہ اے کہ ست اٹھ پرونٹھے رکھنے نیں اندر۔ جیہڑے ڈنگر رج کے پٹھے کھاندے، فیر تے مال چڑھنا ای آہ جیہڑا مال ڈنگر رج کے پٹھے کھاندا، اوہنوں وائی وی نہیں ہوندی۔ ایہنوں وائی کتھوں؟ تسیں آہ ویہندے ہو نا سارے، آہ پنڈاں تھاواں وچ جیہڑی ایہہ رونق اے نا، ایہہ شہراں چ نہیں لبھدی۔ نہیں لبھدی۔ میں تہانوں اگے وی عرض کردا نا، اسیں وی پنڈاں چ اٹھ گئے آں۔ ہاں جی۔ لیکن جدوں میں نا شہر جانا نا، اوتھے بس اپنے کاروبار واسطے، نوکری واسطے ٹرے پھرنے آں۔ ہاں، جانا۔ اصل مزہ، اصل چس جیہڑی ساڈی نا، بالکل۔ ایہہ زمیندار لوکاں دی، بھراواں ساڈیاں دی، ایہہ ایتھے شان اے۔ میں ایہہ تہاڈے مکان دے نا۔ آہو۔ تے اوہ مینوں نا گلاں یاد آؤندیاں جا کے اوتھے، وی یار ایہناں پنڈاں وچ ای اسیں کھیڈے، ایہناں پنڈاں چ اسیں پلے۔ تے جہان اے۔ سمجھ آ گئی نا؟ بڑا نا اس مٹی نال بڑا پیار اے۔ اور سانوں نا ایتھے آ کے سکون ملدا یار، پرانی چاہت محبت ہوئی۔ اصل خاندانی بندہ جیہڑا نا اپنا بیک گراؤنڈ نہیں۔ اسیں، میں نا مومن پنڈ آواں نا میں، تے ہن پنڈاں ساڈے تھاواں چ نا وڈے مک گئے سارے۔ ساک وڈے رہ ای کوئی نہیں گئے۔ ہن کوشش کری تے جیہڑے وڈیاں تعلق آ لوک سن نا، اوہناں نوں لبھیے تے میں پج کے ملنا۔ سواد ہوندا اے۔ سواد ہوندا اے۔ کیونکہ اوہدے وچوں نا مینوں، میں ایتھے بیٹھا نا اللہ رکھا گیا۔ ہاں جی۔ تے مینوں بچہ تے مطلب چھوٹے جدوں اسیں ہوندے ساں۔ ہاں جی۔ تے اوہ مینوں اللہ رکھا نظر آوے اس طرح ای، مطلب ہسدا، سر جی، میں یار اس گھر چ ہوندے رہے کدی۔ اس طرح اسحاق ہونی دے سر تے جناب نے ٹاکا وکھرا ہوندا، اللہ رحمت دے دا۔ جناب مچھ نوں تا وی دینا، فیر گل کرنی بڑی بڑی آ کے مچھ۔ ایہناں دا وکھرا ٹائم۔ وکھرا سٹائل ہوندا سی جناب۔ ایہناں دے سٹائل ویکھو عجیب تسیں۔ نواں نواں سٹائل، داڑھی پچھان ہونی نا۔ مچھاں تاں بٹو کا دوواں نے اکو ای ہونا۔ فیر دلیر لوک سن بچے، مطلب لڑائی جھگڑا تے گھٹ ای، لیکن ایہہ کہ انسان دا دبا دبا رعب ہوندا سی۔ ایہہ ساڈے اوہ بھرا نیں۔ صاحب، بڑی چنگی۔ ہاں، ایہہ عزت حیا لوک کرن والے نیں تے کراؤن، اک کردے وی نیں تے کراؤن جاندے وی نیں۔ اپنے توں ماڑے نوں تاں چھیڑیا نہیں۔ چھیڑیا نہیں تے تگڑے نوں معاف نہیں کیتا۔ تگڑے نوں معاف نہیں کیتا، بھاویں اوہدے نال لڑ کے گھاٹا پیا۔ اللہ تعالیٰ نے نا اک عمر ہوندی یار اسحاق۔ تے یاراں نوں یار سمجھیا اے، یار نہیں گوایا۔ یار بڑی گل اے جی، یار یار نیں۔ یار یار ای ہوندے نیں۔ بالکل، ایہہ چ کوئی شک نہیں۔ اج سانوں بڑا مزہ آیا جناب، ایتھے ڈیرے آن کے۔ ڈیرا اصل ڈیرا ای آ۔ بڑیاں مہربانیاں۔ منجیاں تے بیٹھے بڑا مزہ آ رہیا۔ بھین سارا دن اوتھے بہہ بہہ کے پلنگاں دے اتے تے کرسیاں بہہ بہہ کے تھکے پئے۔ ہاں، ایہہ ویکھو تسیں سامنے۔ کدی کڈھ لیا کرو ٹائم۔ میں تے آ جانا، تسیں نہیں آؤندے، فیر شہر آ جایا کرو کتے پھردے پھردے۔ اسیں وی آواں گے بالکل۔ مینوں یار اسحاق بڑی خوشی اے، تیرے ڈنگر بڑے ماشاءاللہ۔ اسیں ڈردے اس توں نہیں ہوندے وی بندہ مصروف اے۔ نہیں، نہیں، کوئی مصروفیت نہیں میری۔ اللہ تعالیٰ خوش رکھے، اسیں ڈیرے آباد رکھے۔ ایہو جیہے بھرا جیندے رہے تے ایہہ رونقاں لگی رہنیاں۔ بندے بندیاں کول ہوندے نیں۔ ہاں جی۔ بندیاں نال رونقاں ہوندیاں نیں، بندیاں نال ڈیرے ہوندے نیں۔ تے پیسے نال بندہ چودھری بہتا نہیں ہوندا، نہ بہتی گلاں چودھری ہوندا اے۔ سراں نال سرداری۔ سراں نال سرداری ہوندی اے۔ تے اوہناں لوکاں وچ شامل نیں ساڈے بھرا۔ اج بڑا مزہ آیا ایتھے ڈیرے آن کے، مال ڈنگر ماشاءاللہ۔ چاچے نال ساڈی ایسا پریت سی وی ٹریکٹر تے اودھروں اوہنے لے آؤنا، دو تن دن رہنا، مڑ جانا گانہہ چھڈ کے اوہ ٹریکٹر تے۔ کدی کدی رکھے کول جانا۔ سواریاں ٹریکٹر سارے۔ موٹر سائیکل ہویا ورتاواں۔ موٹر سائیکل کتھے؟ چنگے لوک سی، محبت پیار کرن لوک سی نا۔ ہن جیہڑی نا اوہ چیز ختم ہو گئی اے، ہن ہر کسے نوں آپو تاپ پے گئی اے، سکون مک گیا زندگی چ۔ ہن پیسہ وی بہتا اسحاق۔ فیر وی پیسہ پیا۔ گڈیاں ساڈے کول کدی ویکھن نوں سی لبھدیاں ہوئیاں، بھین چو 60-70 لکھ دیاں گڈیاں ہن ویکھن نوں سی لبھدیاں۔ اج سانوں گڈیاں وی ملیاں، سکون فیر کوئی نہیں۔ 30-35 سال پچھے جائیے تے کچھ وی نہیں سی۔ اوکھا سی۔ اوکھا سی، پیسہ کوئی نہیں سی کول۔ ہاں جی۔ تے خوشحالی بڑی سی۔ بالکل۔ ہن گڈیاں وی کول آ گئیاں، کوٹھیاں وی کول آ گئیاں، شہر جگہ وی آ گئی، بہنا کھلون سدے وی بڑے نیں۔ پھڑ لو، پھڑ لو۔ پھڑ لو، پھڑ لو، بہت۔ پھڑ لو ہوندی اے۔ اللہ تعالیٰ ساڈے کاروبار چ برکت پاوے، ایہناں دے کاروبار چ اللہ تعالیٰ برکت پاوے۔ انج ای ہسدے کھیڈدے رہن، سراں تے قائم رہن، سجن بیلی نال ملدے رہن۔ تے ایہناں دی اللہ تعالیٰ حیاتی لمی کرے۔ ایہدے نال اجازت چاہواں گے، اللہ حافظ۔